السلام علیکم۔ جی وعلیکم السلام بھائی جان۔ کی نام اے بھائی؟ عمیر لطیف۔ کتھوں او؟ میں پاکستان، حافظ آباد۔ کی تہاڈی تعلیم اے؟ میں پاکستان توں سول انجینئر، UET Lahore. تے ایتھوں؟ ایتھوں ماسٹر ان پروجیکٹ مینجمنٹ۔ تے ہن کیہڑے ویزے تے او؟ میں PSW تے۔ تے کی مستقبل اے؟ تے مشکل اے، کوئی نو فیوچر۔ کوئی نئیں پتہ لگ رہیا کی کرنا۔ کوئی نئیں پتہ۔ تے جیہڑی اسی ڈگریاں کرنے آں پاکستان چ، اوہناں نے سانوں کی دتا اے؟ بھائی جان، اوہناں آؤٹ کم کوئی نئیں اے جی۔ تے جے ساڈے نظام تعلیم چ کی مسئلہ اے کہ اسی سارے ایتھے ڈلیوریاں کر رہے آں، میں وی کر رہیا واں۔ جی، جی۔ میں انسپکٹری چھڈ کے آیا، تسی انجینئرنگ، تسی تاں میرے توں وی لائق او۔ جی، جی۔ تے کی مسئلہ اے ساڈے نظام تعلیم چ؟ بھائی جان، پرابلم آ اے کہ سانوں رٹا سسٹم سکھایا جاندا اے تے سانوں اپنا جیہڑا ہوندا اے نا مین، سانوں زبان دے اندر نئیں سکھایا جاندا۔ مطلب فار ایگزامپل ساڈی اردو یا پنجابی دے اندر دی بجائے سانوں انگلش وچ، دوجیاں زباناں وچ سکھایا جاندا، جس دی وجہ توں سانوں سمجھ نئیں آؤندا کہ اساں کرنا کی اے۔ تسی 2021 چ کیتی اے؟ جی۔ 6 سال ہو گئے نیں؟ جی، 5 سال۔ 5 سال، تے اپنی فیلڈ توں کٹ آف او تسی؟ ہاں، ایتھے آ کے بندہ کٹ آف ہو جاندا اے۔ اوہ تہانوں بھل ای گیا ہونا میرے خیال، جنج مینوں بھل گیا سارا۔ جی، بالکل اس طرح۔ تے اوہ تے زندگی 28 سال تے ضائع گئے۔ ہاں جی۔ تے اگوں PSW مک گیا، فیر وی کوئی پتہ نئیں کی کرنا اے۔ جی، بالکل اس طرح۔ تے کی کریے اسی، کتھے جائیے؟ پرابلم انج دی ہوئی پئی اے بھائی جان کہ پاکستان اے جیہڑا اتھے ادارے بیٹھے نیں نا، فار ایگزامپل جیہڑے اوہناں ساڈے سسٹم نوں انج دا کر دتا اے کہ جس دی وجہ توں ساڈا پاکستان دا نوجوان باہر آن تے مجبور اے۔ اوہناں چ جیہڑے لوک ہوندے نیں، اوہ کیہڑے نظام تعلیم چوں پڑھ کے آندے نیں؟ نظام تعلیم اگر تسی آکھو نا، جیہڑا ساڈا جیہڑے چلا رہے نیں، اوہ اپنا سسٹم اوہناں وکھرا کیتا اے، اوہناں اپنا نظام، اوہ سسٹم دے وچ اوہ نارمل پیپل ہے ای نئیں، اوہ مطلب اوہ تسی ایلیٹ کلاس اے۔ Elite class. Lahore grammar, Karachi گرامر۔ ہاں، اوہ ویکھو نا، اوہ اپنے بیکن ہاؤس۔ ہاں نا، بیکن ہاؤس۔ اوہناں اپنے بچیاں نوں ڈفرنٹ پڑھا رہے نیں۔ جیہڑے ساڈے بچے نیں، اوہ سرکاری سکول توں پڑھ کے آ رہے نیں، سرکاری ڈگری کالج توں پڑھ کے آ رہے نیں، اوہناں نوں پراپر اوہ اپرچونٹی نئیں مل رہی، جیہڑیاں سہولتاں اوہناں دے بچیاں نوں ملدیاں پئیاں، اوہ ساڈے بچیاں نوں نئیں ملدیاں۔ میری تہاڈے توں 10 سال عمر زیادہ، میری 38، تہاڈی 28، ایہہ ضائع ہو گئی، سمجھو ضائع ای اے۔ جی، جی، بالکل اے۔ پاکستان چ جیہڑے بیٹھے نیں، اوہناں دی ہور ضائع اے۔ ہاں جی۔ اوہ تے فل ای ضائع نیں۔ ہاں جی۔ تے کی کریے اسی کہ ساڈی زندگی ضائع نہ ہوئے؟ سانوں جیہڑا نا، ایہہ جیہڑا سسٹم نوں بدلنا چاہیدا اے تے سسٹم نوں بدلنا، اس جملے دا کی مطلب اے؟ کیہڑے سسٹم نوں بدلنا؟ سسٹم نوں سانوں جیہڑیاں چیزاں عدالتی نظام بدلیے، بیوروکریسی دا بدلیے، فوج دا بدلیے، تعلیم دا بدلیے، کی بدلیے؟ سانوں جیہڑیاں ساریاں چیزاں نیں نا، اوہ سانوں اپنی مادری زبان وچ پڑھانیاں چاہیدیاں نیں۔ مطلب پنجابی وچ کہہ لو، تے پنجابی دے اندر جنی زیادہ کوشش کرنی چاہیدی، پنجابی نوں پروموٹ کیتا جائے، اوہنوں فروغ دتا جائے، تے جنا ہو سکے سانوں پنجابی زبان نوں اگے لے کے چلنا چاہیدا اے۔